السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له۔ چھوٹا مائیکوں کو بات لا دیں 2 منٹ واسطے۔ وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى قال رب لم حشرتني أعمى وقد كنت بصيرا قال كذلك أتتك آياتنا فنسيتها فكذلك اليوم تنسى۔ اللہ سبحانہ و تعالی وحدہ لا شریک دی حمد و ثنا دے بعد درود و سلام سید الاولین والآخرین شفیع المذنبین رحمت للعالمین حضور نبی کریم رؤوف الرحیم رحمت للعالمین جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے حضرات سامعین محترم، حاضرین محتشم،
حسب وعدہ انشاءاللہ الرحمن اج دے خطبہ جمعہ دے اندر وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر ہم خوار ہوئے تارک قرآن ہو کر، اس عنوان تے چند معروضات اور گزارشات سماعت کرو گے۔ اللہ پاک کہنے والے سماعت کرنے والے سب نو عمل دی توفیق نصیب فرمائے۔ بیٹا یہ بند کر دو، ایک چلتا جو پہ اچھی حرکت نہیں، بند کر دو۔ اس امت دی بدحالی اور بربادی دے کئی اسباب دے وچوں ایک سبب اے بھی ہے کہ اسی مسلمان انفرادی اور اجتماعی دونوں حالتاں دے اندر تقریباً قرآن حکیم تو دور ہو چکے ہیں، جس دی وجہ تو ہر بندہ مومن مسلمان تقریباً پریشان ہے۔ ایک کثیر تعداد ہون دے باوجود مسلماناں دی پھر بھی دنیا دے اندر ساڑی کوئی وقت اور کوئی حیثیت نہیں۔ تسی کسے بھی ملک دا حال دریافت کر لو، تقریباً ہر ملک دے اندر، ہر اسلامی ملک دے اندر مسلمان پریشان اور غمزدہ نے، انفرادی طور تے بھی اور اجتماعی طور تے بھی۔ ایدہ سبب اور ایدی وجہ اے ہوئی ہے کہ اسی اللہ پاک دی ہدایتوں حق اور سچ منن دے باوجود قبول کرن واسطے تیار نہیں، جبکہ قرآن حکیم دے اندر اللہ تبارک و تعالی دا اے فیصلہ اور حکم ہے، فمن تبع ہدایا فلا خوف علیہم ولا ہم یحزنون، کہ جس نے ساڈی ہدایت دی پیروی کی تھی، ولا خوف علیہم ولا ہم یحزنون، ہدایت دی پیروی کرنے والے دے اوپر نہ کوئی خوف ہوئے گا اور نہ ہی کوئی غم ہوئے گا۔ اسی اپنے کراندہ حالات دیکھ لئیے، بیماریاں تو پریشان، اتفاق نہیں، اتحاد نہیں، رشتہ داراں دیاں پریشانیاں، کاروبار دیاں پریشانیاں، محلے داراں دے وچوں پریشانیاں، اجتماعی طور دے کشمیر دے حالات دیکھ لو، فلسطین دے حالات ساڑے سامنے نے، انڈیا دے پسماندہ علاقیاں دے اندر مسلمانہ دے حالات کو پہچان لو، برما دے مسلمان اور اسی طرح دیگر اسلامی ممالک دے مسلمان انتہائی پریشانی اور کرب دے اندر مبتلا نے۔ سبب کی ہے، وجہ کی ہے، اسی اللہ پاک دی ہدایت نو حق اور سچ تسلیم کرن دے باوجود قبول کرن واسطے تیار نہیں، اپنی منمانیاں
جو ساڈے ذہن دے اندر خیالات دے اندر سوچ اور فکر دے اندر آندا ہے اسی اوہی کرنے ہاں، اللہ پاک دی ہدایت دی پرواہ تک نہیں کردے۔ میرا ایمان اور یقین ہے آج بھی انفرادی اور اجتماعی دونوں حالتوں دے اندر اسی اللہ پاک دی ہدایت دی پیروی کر لئیے، قرآن حکیم دے احکامات کو تسلیم کر لئیے اور اس دے مطابق اپنی زندگی گزاریے، حق نو حق سمجھیا جائے، باطل نو باطل سمجھیا جائے، حلال حلال ہوئے، حرام حرام ہوئے، سچ دی پہچان ہوئے، جھوٹ دی تمیز ہوئے۔ میرا ایمان اور یقین ہے اجتماعی طور تے بھی خوشحال ہو جاواں گے، انفرادی طور تے بھی اللہ پاک سانو مستحکم فرما دے گا۔ اندازہ کرو، غور کرو، جس وقت قرآن نازل نہیں سی ہویا اس وقت دنیا دے حالات سن، لوگ کھلم کھلا شرک دے اندر مبتلا سن، رسم و رواج دے پجاری سن، خرافات دے اندر ڈبے ہوئے سن، ڈکیتیاں، چوریاں، رہزنیاں، لوٹ مار، ایک دوسرے دا حق غصب کرنا، بیٹیاں نو زندہ درگور کرنا، یہ سارے معاملات قرآن دے نزول تو پہلا سن۔ تے قربان جائیے جس وقت اللہ پاک نے قرآن نازل فرما کے اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ دے ذریعے سانو قرآن دے احکامات پہنچائے، پھر حالات بدلے، طور طریقے بدلے، سیرت اور کردار بدلے، انفرادی طور تے بھی اجتماعی طور تے بھی دنیا دے حالات تبدیل ہو گئے۔ اس بات دی ترجمانی اللہ پاک نے اپنے قرآن دے اندر فرمائی ہے۔ محبتاً اللہ پاک دا قرآن سنو اور دیکھو کہ قرآن دے نزول تو بعد اللہ پاک نے دنیا دے حالات تو کس طرح تبدیل فرما دیتا۔ میری بات نہیں، اللہ پاک دے قرآن دا فیصلہ۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ فرمایا کائنات دے لوگوں اسا تواڈے اوپر احسان کر دیتا، اسا تواڈے اوپر بہت بڑی نیکی کر دیتی کہ اسا تواڈے اندر تواڈیاں جاناں دے وچوں ایک عظیم رسول مبعوث فرما دیتا، اسا تواڈے اندر بھیج دیتا۔ اور رسول جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تواڈے کو تشریف لے کر کے آئے اور اس رسول علیہ السلام نے تواڈا تزکیہ کیتا، توانو گناہ تو پاک تے صاف کیتا، توانو ہر قسم دی بدعت و خراف اور رسم و روایت تو پاک تے صاف کر دیتا، توانو شرک تو پاک تے صاف کر دیتا، توانو چوریاں ڈکیتیاں رہزنیاں تو پاک تے صاف کر دیتا۔ تسی نبی علیہ السلام دی آمد تو پہلے، قرآن دے نزول تو پہلے اپنیاں بیٹیاں نو زندہ درگور کر دے سو۔ اس رسول نے آ کے
تانوں تعلیم اور تربیت فرما دیتی اور تانوں کتاب اور حکمت دی تعلیم دے نال آراستہ پہ راستہ کر دیتا اور تانوں ہر قسم دی بدعات خرافات تو ہر قسم دے گناہوں تو پاک تے صاف کر دیتا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ تسی اس رسول دی آمد تو قبل انہاں دی بعثت تو قبل قرآن دے نازل ہون تو قبل تو لوگوں تسی کلم کھلا گمراہی دے اندر مبتلا سو اللہ اللہ پھر اللہ پاک نے قرآن اتاریا دنیا دے حالات بدلے شرک کرنے والے مواحد بن گئے قرآن آیا لوگوں نے سنایا اور ڈاکے مارنے والے لوگوں دے مالاں دے محافظ بن گئے چوریاں کرنے والے لوگوں دیاں عزتاں دے مالاں دے محافظ بن گئے بیٹیاں نو زندہ درگور کرنے والے بیٹیاں دیاں عزتاں دے محافظ بن گئے لوگوں دے حق غصب کرنے والے لوگوں دے حقوق دے محافظ بن گئے لوگوں دے حق مارنے والے لوگوں دے حقاں دے محافظ بن گئے دنیا دے حالات تبدیل ہوئے اس قرآن دی وجہ تو حالات بدلے اس قرآن دی وجہ تو اللہ اللہ پھر دیکھو کیسے کیسے حالات بدلے قرآن پڑھایا جا رہا ہے قرآن سنایا جا رہا ہے تلاوتاں کیتیا جا رہی نے نبی رحمت علیہ السلام دے سینہ پاک تے قرآن اترتا جا رہا ہے آپ علیہ السلام ایک قرآن پڑھ پڑھ کے لوگوں نے سنائی جا رہا نے انہاں دا تزکیہ نفس کیتی جا رہا نے انہاں دی اصلاح فرمائی جا رہا نے گناہاں تو پاک تے صاف کری جا رہا نے اندازہ کرو حضرت ابو بکر آئے صدیق بن گئے حضرت عمر آئے فاروق بن گئے حضرت عثمان آئے ذوالنورین بن گئے حضرت علی مرتضی آئے حیدر کرار بن گئے حضرت عبداللہ ابن عباس آئے اس قرآن دی برکت دے نال مفسر قرآن بن گئے ابو ہریرہ تشریف لے آئے محدث زمان بن گئے حضرات مکے دیاں گلیاں دے اندر مارا کھان والے حضرت بلال رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دے کول تشریف لے آئے اسلام قبول کیتا قرآن تسلیم کیتا قرآن پڑھیا قرآن تے عمل کیتا اللہ پاک نے دنیا دیا پستیاں تو اٹھا کے اوج سریا دیا بلندیاں عطا فرما دیتی ہے ایک قرآن دی برکت ہے قرآن دی عظمت ہے قرآن دی عزت ہے کہ جنہاں نے قرآن دے نال تعلق قائم کیتا قرآن دے نال اپنا رشتہ استوار کیتا اللہ پاک نے انہاں دے حالات تو یکساں تبدیل فرما دیتا اللہ پاک نے انہاں دے طور تے ادوار نو بدل دیتا انہاں دی سیرت کردار نو تبدیل فرما دیتا سبحان اللہ اجتماعی طور تے بھی اور انفرادی طور تے دونوں حالتوں دے اندر اللہ پاک نے اہل اسلام تے رہنمائیاں فرما دیتی اور انہوں نے برکات نازل فرما دیتی رحمتہ نازل فرما دیتی ان غور کرنا اجتماعی طور تے مسلمان کس طرح خوشحال ہوئے اللہ پاک نے کس طرح عزت عظمت عطا فرمائی نبی پاک علیہ السلام نے اپنے جانے سارا نو تربیت فرمائی اس قرآن دے ذریعے قرآن پڑھ پڑھ کے انہاں دا تزکیہ نفس کیتا ہے قرآن دی آیتاں پڑھ پڑھ کے انہاں دی اصلاح فرمائی ہے انہاں نو ہر قسم دی خرافات تے بدعات تو پاک تے صاف کیتا ہے پھر ایک ویلا ایسا آیا اہل اسلام دی ایک چھوٹی جی جماعت تیار ہو گئی ہے 313 دی جماعت یہ 313 دی جماعت ایسی ہے حق تے باطل دا پہلا مارکا بدر دا تیار ہو گیا ہے مقابلے دے اندر 1000 دا لشکر ہے تے ادھر 313 دی چھوٹی جی مسلمانہ دی جماعت ہے جنہ دے سینے دے اندر نبی پاک دی محبت موجود ہے جنہ دے سینے دے اندر قرآن دی محبت موجود ہے رب رحمان دی محبت پیار موجود ہے اے 313 دی جماعت اپنے سینے دے اندر اللہ پاک دے قرآن نو محفوظ کر کے قرآن تے عمل کر کے قرآن دی تعلیم تے عمل پیرا ہو کے بدر دے میدان وچ نکلے نے جا کے 1000 دے دشمن دا مقابلہ کیتا ہے اللہ پاک نے 313 دی جماعتوں قرآن والے دی جماعتوں قرآن تے عمل کرنے والی جماعتوں 1000 دے لشکر تے بھاری فرما کے اللہ پاک نے 313 نو فتح عطا فرما دیتی ہے اے جے قرآن دی برکت قرآن دی عظمت اور جن نے قرآن نال پیار پایا ہے اللہ پاک نے انہوں سرخرو فرما دیتا ہے اللہ پاک نے انہوں عزت بھی عطا کیتی ہے عظمت بھی عطا فرما دیتی ہے
اجتماعی طور تے تسی حالات دیکھو 313 دی چھوٹی جی جماعت تے مقابلے دے اندر 1000 دا لشکر ہے. ایک قرآن پڑھن والے 313, قرآن تے عمل کرنے والے 313, لیکن اللہ پاک نے ایسا روب تے دبدبا اینا 1000 تے مسلط کیتا ہے. 1000 دے ایسا روب جمایا کہ اے 313 دی جماعت اللہ پاک دے حکم دے نال کامیاب تے کامران ہو گئی ہے. اے 313 دی جماعت جیڑی ہے انہاں دے متعلق اللہ پاک نے قرآن دے اندر کی فرمایا ہے؟ فرمایا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ. اللہ قرآن تیری عظمت تو قربان جاوا. اِذْ هَمَّتْ طَائِفَتَانِ مِنْكُمْ أَنْ تَفْشَلَا وَاللَّهُ وَلِيُّهُمَا وَعَلَى اللَّهِ فَلْيَتَوَكَّلِ الْمُؤْمِنُونَ. وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ. فرمایا او ویلا یاد کرو کہ جدوں تسی 313 دی جماعت سو, تسی بالکل کمزور سو, تہاڈی تعداد بالکل تھوڑی جئی تعداد سی. تہاڈے مقابلے دے اندر 1000 دا بھارا لشکر سی. انہاں کول ساز و سامان بھی موجود سی, انہاں دے کول اسلحہ بھی موجود سی, لیکن تسی 313 جماعت چھوٹی, تہاڈی قوت تھوڑی, ہتھیار بھی کوئی نہیں, اسلحہ بھی کوئی نہیں. قرآن دی برکت دے نال اسا تانوں 1000 دے دشمن دے لشکر تے بھاری فرما کے تانوں فتح عطا فرما دتی ہے. اے جے قرآن دی عظمت, آؤ قرآن دے نال جڑ جاؤ, شاید کہ اللہ سارے حالات تبدیل کر دے وے. آج ہر بندہ پریشان ہے, ہر بندہ غمزدہ ہے, اجتماعی طور تے پریشانیاں نے, انفرادی طور تے پریشانیاں نے. عالم اسلام نو چاہیے اپنا رجوع قرآن دی طرف کر لے, اللہ پاک حالات تبدیل فرما دے گا. انفرادی طور تے سانوں بھی چاہیے اسی قرآن وال رجوع کریے, اللہ پاک سارے حالات تبدیل کر دے وے. اجتماعی طور تے ایک مثال سن لیجئے, ہن انفرادی طور تے ایک مثال سماعت کر لو. ویسے تانوں پتہ ہے ایک وقت سی ساڈے گھراں دے اندر بزرگاں نو سورہ یاسین زبانی یاد ہوندی سی, سورہ رحمان یاد ہوندی سی, سورہ واقعہ یاد ہوندی سی, سورہ ملک یاد ہوندی سی, اور کئی سورتاں یاد ہوندیاں سن. ہن اللہ معاف کرے میں طنز نہیں کرن لگا, کسی نو ہٹ نہیں کرن لگا, اپنی تے تہاڈی اصلاح کرنا چاہنا وا. ہن کسی نو پوچھ کے ویکھ لو بابا جی قرآن دا کنا کوئی حصہ یاد ہے؟ پھر ذلت مسلط نہ ہوئے تے ہور کی ہوئے, پھر کراچو پریشانیاں نہ آن تے اور کی ہوئے, بیماریاں کیرا نہ پان تے اور کی ہوئے, بیٹیاں دے بیٹیاں دے رشتے نہیں ملتے کیوں؟ قرآن تو دور ہاں. مہنگائی ہے سبب کی ہے قرآن تو دور ہاں. آج جائیے آج بھی قرآن دے اپنا تعلق قائم کیجئے. میرے رب دا وعدہ ہے وے انفرادی طور تے اجتماعی طور تے رب تانوں خوشحال فرما دے گا. اسی قرآن نہیں پڑھ دے, قرآن تے عمل نہیں کر دے, جے پڑھ بھی لئیے تے عمل نہیں کر دے, جے پڑھ بھی لئیے تے عمل نہیں کر دے, غور نہیں کر دے قرآن سانو کی آندا ہے, ساڑی کیویں اصلاح فرماندا ہے. حضرات آ جائیے اپنے قرآن دے نال تعلق قائم کیجئے. آپ ویکھے اجے اللہ پاک نے اہل اسلام نو کیویں عزت عطا فرمایا, اجتماعی طور تے اور انفرادی طور تے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ دیاں کئی ایسا مثال موجود نے کہ اجتماعی طور تے بھی اور انفرادی طور تے بھی اللہ پاک نے عزتاں دے نال ہم قرار کیتا ہے تے اس قرآن دی برکت دے نال کیتا ہے. نبی پاک علیہ السلام دے ایک صحابی نے نام حضرت عمر بن سلمہ رضی اللہ تعالی عنہ, اے مکہ تے مدینہ دے درمیان انہاں دی رہائش سی.
بیان کرتے ہیں نبی پاک علیہ السلام دے صحابہ جنہوں ساڈے گھر دے قریب تو گزر کے مکے جاندے یا مدینے جاندے تے میں انہاں نوں روک کے پوچھ لیندا اے نبی دیو صحابیو نبی دیو ساتھیو مینوں اے دسو نبی پاک علیہ السلام نے تانوں قرآن دا کیڑا پیغام دیتا ہے تانوں قرآن دیاں کیڑیاں آیتاں پڑھ کے سنائیاں نے قرآن دا کیڑا مقام نازل ہویا ہے صحابہ مینوں آندے جاندے دس دیا کر دے تے میں انہاں تو سن کے یاد کر لیا کردا پھر ایک موقع ایسا آیا میں نبی پاک علیہ السلام دی خدمت پاک اندر حاضر ہویا اللہ دے نبی علیہ السلام نے مینوں چھوٹی عمر ہون دے باوجود بچپنا ہون دے باوجود پاک پیغمبر علیہ السلام نے مینوں اپنی بستی دا امام بنا دیتا مینوں اپنے علاقے دی امامت عطا کر دیتی فرمایا میرے پیارے صحابی اپنے علاقے دے اندر جاؤ تے جا کے لوگاں دی امامت کرواؤ بیان قدر میں چھوٹی عمر وچ سا غالباً 7 سال یا 8 سال میری عمر سی فرمان دینے میں اپنے علاقے اپنے بستی دے اندر واپس آیا آکے نبی پاک علیہ السلام دے حکم دے مطابق اپنی بستی والے نوں میں امامت کروانی شروع کر دیتی ہے میرے تن تے اوپر جیڑا کپڑا سی میرے جسم دے اوپر جیڑا کپڑا سی ایک کپڑا چھوٹا سی اس طرح سمجھو اے جڑی قمیض پائی ہے اے قمیض اینی چھوٹی سی میں سجدے وچ جانا سا میری کمر ننگی ہو جاندی سی اللہ اللہ بستی دیا عورتاں نے ویکھیا کہ کیسا امام ہے جڑا تے لباس بھی مکمل نہیں اے کچھ لوگاں نے مل کے میرے واسطے ایک نویں لباس دا انتخاب کر کے مینوں تحفہ دیتا گیا تے نال مینوں دسیا گیا اے لباس پا لو اے لباس تانوں مکمل آ جائے گا تہاڈا ستر کجے آ جائے گا تسی مکمل طور تے پردے دے اندر آ جاؤ گے حضرات جڑی بات عرض کرنا چاہنا وا 6 7 8 سال دی عمر اس صحابی دی یعنی ننا صحابی ہے چھوٹی عمر دا صحابی ہے قرآن سن سن کے یاد کیتا ہے اس قرآن نو یاد کرن دی برکت دے نال نبی پاک نے بستی دا امام بنا دیتا ہے سبحان اللہ سبحان اللہ اجتماعی طور تے بھی اللہ پاک اس قرآن دی وجہ تو عزت عطا کردا ہے انفرادی طور تے بھی قرآن دی وجہ تو عزت عطا کردا ہے اسی جس وقت تو قرآن تو دور ہوئے اول تے قرآن ساڑے کران دے اچھے مقام تے پیا کہ کتے انہوں کانڈ نہ ہو جائے کمر نہ ہو جائے پچھا نہ ہو جائے اور پیا پاوے مہینہ گزر جائے 2 مہینے گزر جان بلکہ میں تے ایسے بھی کئی حالات دیکھے نے کہ گھر وچ قرآن اچھی جگہ تے پیا ہے شلف دے اوپر پیا ہے تے کنے کنے مہینے گزر گئے نے ہاتھ لا کے ویکھو تے اوری جلے دے اوپر کنے کنے مٹی جمی ہوندی ہے یہ ساری مسلمانہ دی کیفیت ہے یہ قرآن والے دی حالت ہے کہ قرآن مسلمانہ دے گھر دے اندر موجود ہے تے پڑھنا بھی گوارا نہیں کرتے تے جدوں پڑھنا نہیں تے عمل کتھوں کرنا ہے جے عمل نہیں کرنا تے حالات کیویں بدلنے نے حضرات آئیے اگر چاہتے ہو کہ اللہ پاک سارے حالات تبدیل کر دے قرآن نال اپنا تعلق قائم کر لیجیے مینوں یاد آیا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی دور خلافت تے جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے دور خلافت دے اندر اسلام بڑی تیزی دے نال پھیلے ہے یا اترا سمجھو دنیا دے کونے کونے تک اسلام پہنچتا جا رہا ہے تے حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ دی جڑی مشاورتی ٹیم سی جنہاں نال مشورہ کرتے سن اے ساری دی ساری ٹیم دے ارکان حافظ قرآن سن کی سن حافظ قرآن سن یا عالم قرآن سن اور حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دا ایک طریقہ پاک سی کہ جنہوں کسی علاقے دے اندر علاقہ فتح ہو جاندہ کوئی ملک فتح ہو جاندہ شہر تے بستی فتح ہو جاندی اس علاقے دی نمائندگی کرنے واسطے اتھوں دا حاکم یا گورنر بنانے واسطے حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اپنے اصحاب دے وچوں نبی پاک
پاک علیہ السلام دے ساتھیاں دے وچوں صحابہ کرام دے وچوں اس صحابی دا انتخاب کر دے جڑا حافظ قرآن ہوندا یا عالم قرآن ہوندا، کسے بھی بستی دے اندر کسے بھی حاکم نو بھیجنا ہوندا گورنر بنا کے تے اونوں حافظ قرآن بھیج دے کہ اے حافظ قرآن اے لوگاں دی امامت بھی کروائے گا تے دنیا دی امامت بھی کرے گا۔ اللہ اللہ، اے حضرت فاروق اعظم دا جناب اے طریقہ کار سی تے طریقہ ہوندا بھی کیوں نہ تربیت محمد مصطفیٰ نے کیتی ہے صلی اللہ علیہ وسلم۔ اور تو ایک مزے دی بات سناوا، احد دا مارکا ختم ہویا تے کموں پہ 70 صحابہ کرام شہید ہو گئے رضی اللہ تعالی عنہم اجمعین۔ بدر دے مارکے وچ اے سی کہ 70 کفار مکہ مارے گئے تے جنہوں احد دا میدان سجیا، پہلا تے مسلمانوں نے اللہ پاک نے ہمت طاقت عطا کی تھی، فتح مل گئی، لیکن ایک جنگی چال دے ذریعے حالات یکدم بدل گئے تے اے جنی فتح سے شکست دے اندر تبدیل ہو گئی تے اے تھے مسلمان احد دے میدان اندر تقریباً 70 صحابہ کرام جام شہادت نوش کر گئے، مارکا ختم ہو گیا۔ نبی پاک علیہ السلام دے سامنے صحابہ پیش ہوئے، آپ دی خدمت پاک اندر حاضر ہوئے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے جڑے شہداء صحابہ نے انہاں نوں قبراں دے اندر کس طرح رکھنا ہے، انہاں دی تدفین کس طرح فرمانی ہے؟ آپ علیہ السلام نے فرمایا اے میرے پیارے صحابہ، شہداء دی قبر نوں اس طرح تیار کرنا ہے کہ جنہوں قرآن زیادہ یاد ہے انہوں قبر وچ پہلا اتارنا ہے، جنہوں قرآن زیادہ یاد ہے، جنہوں قرآن زیادہ آندا سی انہوں قبر دے اندر پہلا اتارنا ہے، پھر جنہوں کم آندا سی انہوں بعد اندر اتارنا ہے۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے ایک طریقہ نبی اپنا کے جنہوں کوئی علاقہ فتح ہوندا اس علاقے دا حاکم تے گورنر حافظ قرآن بنا کے بھیج دے یا عالم قرآن بنا کے بھیج دے۔ ہن چونکہ دارالخلافہ مدینہ پا کے اللہ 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 پاک تنوں مکہ بھی دکھا دے وے مدینہ بھی دکھا دے وے۔ دارالخلافہ مدینہ پاک سی تے مکہ پاک دے اندر حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے حضرت نافع بن حارث رضی اللہ تعالی عنہ نو گورنر بنا کے بھیجیا۔ حضرت نافع بن حارث رضی اللہ تعالی عنہ مکے دے گورنر نے انتظام انسرام سنبھالے آئے، ہتھوں دی حاکمیت فرما رہے نے۔ اتفاق کیسا ہویا؟ حضرت نافع بن حارث رضی اللہ تعالی عنہ نو کسے کام دی غرض دے نال مکہ چھوڑ کے کتے جانا پہ گیا۔ حضرت نافع بن حارث نے پیچھے مکہ پاک دے اندر حضرت عبد الرحمن بن ابزا رضی اللہ تعالی عنہ نو گورنر بنا دیتا۔ حضرت فاروق اعظم امیر المومنین نو علم ہویا، حضرت نافع نو اپنے کول بلایا، فرمان لگے اے نافع مینوں اے دس میں تینوں مکے دا گورنر بنایا ہے، مکے دا حاکم بنایا ہے، تو تے کسے کام دی غرض دے نال مکہ چھوڑ کے جا رہے ہیں، مینوں اے دس پیچھے مکے دی حاکمیت کدے سپرد کر کے آیا ہے، مکے دا انتظام کدے حوالے کر کے آیا ہے، کنوں قائم مقام گورنر بنا کے آیا ہے؟ حضرت نافع رضی اللہ تعالی جواب دین دینے امیر المومنین رضی اللہ تعالی میں پیچھے مکے دی سرداری، مکے دی حاکمیت اور مکے دا انتظام عبد الرحمن بن ابزا دے حوالے کر کے آیا۔ پوچھا اے عبد الرحمن بن ابزا کون ہے؟ تے کہن لگے اے غلاماں وچوں ایک غلام ہے، لیکن پورے مکہ دے اندر اس وقت قرآن دا سب تو بڑا عالم ہے تے اے غلام عبد الرحمن بن ابزا ہے رضی اللہ تعالی عنہ۔ اے غلام عبد الرحمن بن ابزا رضی اللہ تعالی عنہ اے ہے غلاماں وچوں غلام ہے، لیکن قرآن دا سب تو بڑا عالم دین ہے۔ میں قرآن دی نسبت دی وجہ تو انہوں نے مکے دا گورنر بنا کے آیا ہوا۔
حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ مسکرائے، کی کیتا؟ مسکرائے تے مسکرا کے کہنے لگے واقعی اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے حق تے سچ فرمایا ہے، ان اللہ یرفع بہذا الکتاب اقوام ویضع بہ آخرین، کہ اللہ پاک اس قرآن دی وجہ تو بعض لوگاں نو بات فضیلت عطا فرما دے گا، اور اس قرآن نو چھوڑن دی وجہ تو اللہ پاک بعض لوگاں نو ذلیل تے رسوا فرما دے گا۔ اللہ اللہ حضرات چاہندے ہو اللہ پاک سارے کران دے حالات تبدیل فرما دے، اگر چاہندے ہو اللہ پاک سارے رشتیاں دے معاملات تبدیل فرما دے، اگر چاہندے ہو اللہ پاک سارے کاروبار دے معاملات تبدیل فرما دے، اگر چاہندے ہو اللہ پاک سارے محلے داران دے معاملات دی اصلاح فرما دے، اگر چاہندے ہو بیماریاں ختم ہو جان، پریشانیاں ختم ہو جان، دکھ ختم ہو جان، تکلیفاں رفع ہو جان، اگر چاہندے ہو خوشحالیاں پیدا ہو جان، اگر چاہندے ہو فلسطین دے مسلمانوں نوں رہائیاں مل جان، اگر چاہندے ہو کشمیر دے مسلمان آزاد ہو جان، اگر چاہندے ہو غزہ دے مسلمان خوشحال ہو جان، ایک کائنات دے لوگوں اگر چاہندے ہو انڈیا دے مظلوم مسلمان اے طاقتور بن جان، انہاں نوں اللہ پاک انہاں دے حالات تبدیل فرما دے، اگر چاہندے ہو اللہ پاک سارے انفرادی اور مجموعی حالات تبدیل فرما دے، پھر او دا ایک ہی طریقہ ہے جو طریقہ مصطفیٰ علیہ السلام نے بیان کیتا ہے، ان اللہ یرفع بہذا الکتاب اقواما، اس قرآن دے نال جڑ جاؤ، اے دے نال اپنا تعلق قائم کر لو، اللہ پاک تہاڈی ہر حالت دے اندر اللہ پاک تہاڈے معاملات تبدیل فرما دے گا، اللہ پاک عزت عظمت عطا فرما دے گا۔ اور آج اگر قرآن دا تعلق قائم نہیں کران گے، آج قرآن نو نہیں پڑھان گے، ادھے تے عمل نہیں کران گے، انجام کی ہوئے گا؟ انجام کی ہوئے گا؟ انجام بھی اللہ پاک دے قرآن نے بیان فرما دیتا ہے، فرمایا ومن اعرض عن ذکری فإن له معیشة ضنکا ونحشره یوم القیامت اعمی قال رب لم حشرتنی اعمی وقد كنت بصیرا قال كذلك أتتك آياتنا فنسيتها وكذلك اليوم تنسى۔ قیامت دا دن ہوئے گا اور قرآن تو دور ہونے والے ہو، قرآن نو نہ پڑھنے والے ہو، قرآن تے عمل نہ کرنے والے ہو، سن لو اللہ پاک نے کتنا خطرناک انجام بیان کیتا ہے، اللہ پاک نے کتنے سخت وعید بیان فرمائی ہے، فرمایا قیامت دا دن ہوئے گا، اللہ پاک ایسے لوگاں نو قبراں دے وچوں اٹھائے گا تے اکھاں تو انیاں کر کے اٹھائے گا، اے لوگ اللہ پاک دے سامنے حشر دے میدان اندر کھڑے ہون گے، آکن گے اللہ اے کی ہو گیا اج سانو، کیوں نیرا ہی نیرا نظر آ رہا ہے، اللہ ساری اکھاں دی بینائی کیوں ختم ہو گئی، اللہ روشنائی نو کیوں ختم کر دیتا گیا ہے، اسی دنیا دے اندر سارا کچھ صحیح سلامت دیکھنے والے، اللہ سارا کچھ پہچانن والے، اللہ اج ساری اکھاں دی بینائی کیوں ختم ہو گئی، اللہ سانو انیاں کر کے کیوں اٹھایا، اللہ پاک فرمان گے اوے بد نصیبو بد نصیبو، قرآن تواڈے گھراں دے اندر موجود سی، قرآن تواڈے کارخانے دے اندر موجود سی، قرآن تواڈیاں دکاناں دے اندر موجود سی، قرآن تواڈیاں فیکٹریاں دے اندر موجود سی، قرآن تواڈیاں مسجداں دے اندر موجود سی، قرآن بازاراں دے اندر موجود سی، ہر جگہ تے قرآن ہون دے باوجود نہ تسا قرآن پڑھیا تے نہ تسا عمل کیتا، اور جس طرح دنیا دے اندر تسی مصروف ہو کے ساڈیاں آیتاں نو بھلا دیتا، اسی طرح اج میں رب نے تانوں بھلا دیتا ہے۔
تے غور کرو نا انجام کتنا برا تے خطرناک ہوئے گا. ایتھے ہی بس نہیں بلکہ 19واں پارہ پہلا صفحہ پڑھ کے دیکھو, انجام اس تو بھی خطرناک ہے. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام انج حشر دا میدان لگا ہوئے گا. پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ پاک دے سامنے قرآن نہ پڑھن والے, قرآن تے عمل نہ کرن والے نے خلاف گواہی دے دین گے. اوے کائنات دی سب تو بڑی گواہی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی. اللہ دے نبی انہاں دے خلاف گواہی دین گے کہ جدی گواہی نو کائنات دا رب کدے بھی مول نہیں دے سکدا. اللہ اللہ میری اپنی بات قرآن دے الفاظ نے 19واں پارہ پہلا صفحہ وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مهجورا. نبی پاک علیہ الصلوۃ والسلام حشر دے میدان اندر قیامت پہ قائم کر دیتی گئی ہے. اللہ پاک دے سامنے, اللہ پاک دے سامنے. اے مسلمانوں غور کرو تے اپنی اصلاح کر لو. آ جاؤ قرآن دے نال اپنا تعلق قائم کر لو. اینو روزانہ دی بنیاد تے تلاوت کرو تے اے تے کوشش کرو کہ عمل بھی کران گے. اللہ دے نبی اللہ پاک دی عدالت نے کھڑے ہو کے آکھن گے اللہ اے میری قوم دے او بد نصیب لوگ نے جنہاں نو قرآن نو بالکل ہی چھوڑ دیتا سی. تے جنہوں نبی پاک علیہ الصلوۃ والسلام اس امت دے افراد کے خلاف گواہی دیں گے, سمجھ لو نجات نہیں ہو سکتی, نجات نہیں ہو سکتی. اللہ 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 پاک مینوں تانوں اس قرآن نال اپنا تعلق مضبوط کرنے دی توفیق عطا فرما دے. کیوں جی رمضان دا تیسرا جمعہ میں امید ہی رکھنا کہ تساں ہن تک قرآن دی تلاوتاں کیتیاں نے انشاءاللہ. تے جے نہیں کر سکے آؤ قرآن دی تلاوت بھی کرنی ہے تے انشاءاللہ اے دا ترجمہ پڑھ کے عمل بھی کرنا ہے. رمضان تو بعد ساری اس مسجد دے اندر اللہ پاک دی توفیق اور رحمت نال ترجمہ کلاس بھی شروع ہو رہی ہے. انشاءاللہ سارے حصہ بنو گے, سارے آؤ گے ترجمہ کلاس دے اندر. قرآن نال اپنا تعلق جتنا مضبوط کرو گے اللہ پاک اتنی خوشحالیاں عطا فرمائے گا. اے مہنگائی دے رونے, اے دنیا دیاں ساری تنگیاں ختم ہو جان گیاں جنہوں اسی قرآن دے نال مخلص ہو گے, ایدیاں تلاوتاں کران گے, ایدے تے غور تے فکر کران گے اور اے دے مطابق اپنی زندگی گزاران گے. اللہ پاک دنیا بھی بہتر کر دے گا, آخرت بھی بہتر کر دے گا. اللہ پاک عمل دی توفیق نصیب فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.